لکھیا سی تے او کتاب کچھ میں ساڑ دیتیاں سن گانے آلیاں تے کل جڑے نا میں او کتاباں دی ویکھ کیتی ہے نا تے انہاں دے وچ ایک پرانی کتاب پئی سی تے او دے وچ ایک کلام موجود پیا سی 15 سال پہلے دا لکھیا ہویا کلام میں جناب دی بارگاہ وچ خصوصاً استاد صاحب کی بلا دی بارگاہ وچ پیش کر رہے ہیں تو انہوں سمجھ آ جاوے تے بول پینا سبحان اللہ مدنی دا ذکر ہووے مدنی دی بات ہووے 15 سال پہلے دا کلام لکھا ہویا ہے مدنی دا ذکر ہووے مدنی دی بات ہووے مدنی دا ذکر ہووے مدنی دی بات ہووے تا بس زباتے یا رسول اللہ ہووے تا بس زباتے مدنی دی نات ہووے مدنی دا ذکر ہووے مدنی دی بات ہووے مدنی دا ذکر ہووے مدنی دی بات ہووے تا بس زباتے جنہوں یا رسول اللہ دی سمجھ آدھی ہے یا رسول اللہ کٹان آلے نہیں یا رسول اللہ دے مگر سر لوان آلے بیٹھے نے او بولو ہووے تا بس زباتے یا رسول اللہ ہووے تا بس زباتے مدنی دی نات ہووے مدنی دا ذکر ہووے مدنی دی بات ہووے مدنی دا ذکر ہووے مدنی دی بات ہووے اور شعر سننا قصہ ہووے نبی سیدی آمد دینی دا قصہ ہووے نبی سیدی آمد دینی دا مدنی دا جین رتبہ ہے ایوے نہیں کہیں دا جیتے درود پڑھ دی خود رب دی ذات ہووے جیتے درود پڑھ دی خود رب دی ذات ہووے تا بس زباتے یا رسول اللہ ہووے تا بس زباتے مدنی دی نات ہووے مدنی دا ذکر ہووے مدنی دی بات ہووے توجہ ہے اور شعر سننا دعا رب دی بارگاہ وچ میری قبول تھیوے دعا رب دی بارگاہ وچ ساری قبول تھیوے اج رات سمجھنے درچ دیدے رسول تھیوے اج رات سمجھنے درچ دیدے رسول تھیوے جھٹ کھن تا مصطفیٰ دی جھلے نو جھات ہووے جھٹ کھن تا مصطفیٰ دی جھلے نو جھات ہووے تا بس زباتے یا رسول اللہ جیڑے گھر آلیا نال وعدہ کر کے ان کیسا سبحان اللہ نہیں آخنا او خاموش رہن باقی سارے بولو سبحان اللہ ہووے تا بس زباتے مدنی دی نات ہووے مدنی دا ذکر ہووے مدنی دی بات ہووے مدنی دا ذکر ہووے مدنی دی بات ہووے اور شعر سننا رائے سوچا ہووے پیومی ہووے نبی دے بارے توجہ ہے کہ نہیں سوچا ہووے پیومی ہووے نبی دے بارے خیالات وچ کلام روزے دے بس نظارے خیالات وچ کلام روزے دے بس نظارے اکھیاں دے وچ خوشی تو حج دی سوغات ہووے اکھیاں دے وچ خوشی تو حج دی سوغات ہووے تا بس زباتے یا رسول اللہ ہووے تا بس زباتے مدنی دی نات ہووے مدنی دا ذکر ہووے مدنی دی بات ہووے اور آخری شعر سننا حسرت کے میری ہاں دل دی خواہش
دی ہووے بارش مدنی نہ ہو کے راواں رحمت دی ہووے بارش یادش دی جھولی دے وچ ایہا خیرات ہووے یادش دی جھولی دے وچ ایہا خیرات ہووے یادش دی جھولی دے وچ ایہا خیرات ہووے تا بس زبان تے یا رسول اللہ ہووے تا بس زبان تے مدنی دی نات ہووے مدنی دا ذکر ہووے مدنی دی بات ہو